السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میں جی ایس ویلے بیٹھا واں ڈیرے دے اپر۔ سردی بڑی اے، ٹھنڈ لگن ڈئی اے، تے سوچیا پہلاں جی اگ جیہڑی اے نا اوہ سیکیے، تے اس توں بعد جیہڑے نیں نا اوہ دن دے سارے جیہڑے کم نیں نا اوہ انشاءاللہ اسی کراں گے۔ تے راتی بڑا ککر پیا اے تے موسم وی جیہڑا اے نا اوہ خراب اے، بارش دے چانس اے۔ تے ساڈے علاقے دے وچ ہجے تک دھند جیہڑی اے نا اوہ بالکل نئیں پئی۔ تے ایویں کوئی اک دو واری دھند پئی اے، کوئی اینی خاص دھند جیہڑی اے نا اوہ نئیں اپنا بنی۔ ککر جیہڑا اوہ پیندا رہیا وے۔ اور اگر بارش ہو جاندی اے تے فیر امید کیتی جا سکدی اے کہ دھند دی شدت دے وچ تے سردی دی شدت دے وچ جیہڑا نا اوہ کافی اضافہ ہوئے گا۔ تے اگ بال کے سیکن ڈئے آں۔ پنڈاں دے ایہہ سادے کم تے پنڈاں دے ایہہ دیسی ماحول تہانوں کیسا لگدا اے، ایہہ سانوں ضرور کمنٹ باکس دے وچ دسیو جی۔ لیا یار پرالی تھوڑی ساری جا۔ تارا ادھر آ کے بہہ جا۔ میں تے چھلپیا کے ماراں گی، او سمجھ چھپر سے جا۔ او اگ بل گئی، اگ بل گئی، اگ بل گئی، اگ بل گئی، اگ بل گئی۔ نہ، او نہ کر وے۔ نہ کرو یار، نہ کرو۔ ٹھنڈ دی شدت دے وچ جیہڑا جی اوہ ہو گیا اضافہ، تے ایس ویلے بڑی سردی جیہڑی اے نا اوہ پین ڈئی، شدت ایہدی بڑی تیز اے۔ تے سب توں پہلاں اج ایہی سوچیا کہ ڈیرے دے اپر چلنے آں، جا کے اگ سیکنے آں، تے فیر کوئی نکے موٹے جیہڑے کم نیں نا اوہ اسی کراں گے۔ تے ککر وی اج جیہڑا اے نا اوہ تقریباً بہت زیادہ پیا اے۔ تے بارش والا جیہڑا موسم اے اوہ وی بنیا اے۔ تے کدے سورج ہلکا جیہا سامنے آ جاندا اے، کدی سورج غائب ہو جاندا اے، بدلاں دی اوڑ چ چلا جاندا اے۔ تے اوہدی وجہ توں موسم جیہڑا اے نا اوہ گھلیا ملیا ای اے۔ ہاں مجاہد، کی کرن ڈیا؟ طیب۔ ہاں۔ آ جا یار، سیک لا ہتھ نگھے کر لا، بڑے ٹھرے نیں ہتھ۔ ہیں؟ اگے نے ایڈی وڈی نا پاندے۔ اوئے، کی کرن ڈیا؟ اگ نہ لوا لئیں بھائیا۔ جانور اسی ہجے باہر نئیں کڈھے، تھوڑی دیر تک انشاءاللہ باہر کڈھنے آں، کیونکہ سردی جیہڑی سی اوہ بہت زیادہ سی، جیہدی وجہ دے نال جانوراں نوں باہر کڈھنا مطلب کہ اوہناں نوں بیمار کرنا اے۔ ایس کمرے دے وچ اسی اپنیاں بھیڈاں تے بکریاں جیہڑیاں نیں اوہ بنھیاں نیں۔ اوس طرف جی اوہ کھڈ اے، اوہدے وچ ساڈے کبوتر جیہڑے نیں نا اوہ نیں۔ تے ایہہ کھرلی ویکھ سکدے او، ایتھے کوئی جانور نئیں۔ تے ہن انشاءاللہ جانور باہر کڈھنے آں۔ کھرلی دے تھلے ای اساں ایس طرف ایہہ کھڈا بنایا اے، ایہدے وچ ساڈیاں مرغیاں تے ساڈیاں بطخاں نیں۔ تے ایہہ جیہڑا چبچہ اے، ایتھوں اسی اپنے جانوراں نوں پانی ڈاہنے آں۔ تے جانور کڈھیے باہر ہن؟ چلو جی، اسی ہن کڈھنے آں جی۔ کجھ قدرے بہتر جیہڑا نا موسم ہویا اے، سورج جیہڑا نا اوہ نکلیا اے۔ تے ہن اسی اپنا جیہڑا نا جانور باہر کڈھنے۔ تے سب توں پہلاں پانے آں جی ایہہ والے پٹھے۔ لو جی، ادھروں اسی پٹھے جیہڑے نیں نا اوہ چک کے تے پان گئے کھرلی دے وچ۔ تے نال ای اپنا اوہ جان ڈیا وے طاہر جانوراں نوں کمرے چوں لین واسطے۔ طاہر، جلدی کر لا بھائی۔ طیب جیہڑا نا جانوراں واسطے چارہ کھرلی دے وچ پان گیا۔ طیب، سپیڈاں مار، سپیڈاں، بڑا لیٹ ہو گئے او۔ ویکھ سکدے او جی، طیب جیہڑا نا ماشاءاللہ بڑا کاما بچہ اے تے پٹھے پانے جیہڑا نا شروع کرن لگا۔ طاہر اوس طرف چلا گیا وے، اوہ لے کے آن گا جانوراں نوں باہر۔ تے بچے دوسرے جیہڑے نیں اوہ اگ سیکن ڈئے نیں، مزے لین ڈئے نیں۔ شاباش، شاباش۔ او جناب، ساڈے جانور جیہڑے نیں نا اوہ باہر آنا شروع ہو گئے نیں۔ شاباش، شاباش۔ سپیڈ نال جانور آ گئے، فیر اوہناں صحیح طریقے دے نال تہانوں پٹھے نہیں پان دینے۔ چینل نوں جی لائک کرنا، سبسکرائب کرنا بالکل نہیں بھلنا۔ ایہہ تہاڈی طرفوں میرے واسطے اک محبت ہوندی اے جیہڑی تسی میرے نال کردے او۔ تے اسی جناب ایس طرح تہانوں اپنے پنڈاں دا سادہ دیسی ماحول جیہڑا اوہ اسی دکھاندے رہندے آں۔ Very good. سارے ماشاءاللہ جانور جیہڑے نیں نا، اوہ باہر آ چکے نیں تے جانوراں دے اگے چارہ وی جیہڑا پا دتا اے تے ایہہ تھوڑا سارا چارہ رہ گیا، طاہرہ اکٹھا کرن ڈئی اے تے طیب جیہڑا نا فیر ایہہ چارہ اکٹھا کر کے تے ایہدے اگے جانوراں دے پائے گا۔ طاہر، آ گئے نیں سارے جانور؟ ویری گڈ، ویری گڈ۔ ماشاءاللہ جانوراں نوں ایس قدر بھکھ لگی اے کہ جانور جناب چارہ جیہڑا نا سپیڈو سپیڈ کھائی جان ڈئے نیں، کیونکہ ساری رات جانور جیہڑے نیں نا اوہ بھکھے رہندے نیں۔ جانوراں نوں ہن رات نوں کھانا تے نہیں نا ایہناں نوں دتا جانا، چارہ تے نہیں نا پایا جانا، تے ایس واسطے صبح دے ٹائم اوہناں نوں بڑی بھکھ لگدی اے تے فیر جانور جناب مزے دے نال جیہڑے نیں نا اوہ کھاندے نیں۔ لے آؤ بھائی، جلدی آیو جلدی۔ لؤ جی، اک پنڈ اسی پہلاں سٹی سی تے دوسری ہن فیر بھر کتی اے تے اوہ وی ایتھے جانوراں دے اگے پائی جی۔ ایہہ طیب جی، طیب، مزہ آندا اے؟ آہو۔ کاہدا؟ کاہدا مزہ آندا اے؟ پٹھے چکن دا۔ اچھا۔ آ خیراں ہوئیاں نیں۔ سویرے سویرے کم کری دا تے کی محسوس کرنا اے؟ ورزش۔ ورزش۔ ورزش صحیح ہو جاندی اے۔ واہ۔ Very good. ایہہ جناب، ایہہ پٹھے جیہڑے نیں پا دتے گئے نیں۔ Very good. ہن ایہنوں ہتھ مار، سدھا کر تاکہ سارے پٹھے جیہڑے نیں نا جانوراں دے اگے مکس ہو جان۔ شاباش، شاباش۔ الحمدللہ جی، ساڈے اج دے جیہڑے کم نیں نا، اوہ ہو گئے نیں مکمل۔ جانوراں نوں چارہ پا لیا، ڈیرے دا اسی جناب چکر لا لیا تے جانور ویکھ سکدے او کس طرح پٹھے کھان ڈئے نیں تے بڑی ایہناں نوں بھکھ لگی سی۔ تے ایہدے نال ہی میری اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا، پیارا جیہا کمنٹ کرنا تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔